Thanks for watching. Please don't to forget like, comment and share. Mufti Mubashir Ahmad Rabbani, Islamic scholar. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سامعین محترم، پرسوں رات کو ہمارے ایک بڑے ہی واجب الاحترام بھائی فیصل صاحب نے مجھے ایک ویڈیو سینڈ کی مولوی خادم رضوی صاحب کی، جس کا ایک جواب تو میں پہلے ریکارڈ کروا چکا ہوں، جس میں انہوں نے نماز تراویح کے حوالے سے بات کرتے ہوئے کہا کہ ساڈیاں مسجداں وچ سنیاں دیاں 8 تراویحاں پڑھ کے کئی نس جاندے نے، پتہ نہیں لگتا کہ سنی نماز پڑھن والے نے پیچھے کہ وہابی نے، تے کہندے نے کہ ہوئے امام اعظم دا مقلد تے 8 تراویحاں پڑھ کے نس جاوے، کہندے نے پیو اکو ہی ہوندا کائنات وچ۔ تسی یار 8 تراویحاں پڑھ کے مسیتی سنیاں دیاں نس پیندے ہو، امام صاحب پریشان ہو جاندے نے، سنی پڑھنا ہے سن یہ وہابی پڑھنا ہے، شرم ہونی چاہیے ہوے امام اعظم دا مقلد 8 تراویحاں پڑھ کے نس پڑھنا ہے، جس طرح مولانا فرمایا 2 کشتیاں دے نہیں، پیو ایک ہی ہوندا کائنات۔ ہاں جی، اسی کھڑے ہیں امام اعظم ابو حنیفہ نال۔ مینوں ایتھوں یہ گل سمجھ آندی کہ مولوی صاحب نے اپنا پیو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو قرار دیتا، تے میں اس گل دے جواب چ انی گل کہنا کہ اہل الحدیث نے اللہ دے فضل و کرم نال جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا تے نبی پاک سے سوا کسے ہور نو غیر مشروط طور تے واجب الاطاعت تے واجب الاتباع منیا ہی نہیں۔ تسی امام ابو حنیفہ دا کلمہ پڑھا ہوئے گا، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے کدھرے نہیں کیا کہ جو گل میں تانوں کہاں او دے پیچھے ٹریا جے۔ فقہ حنفی دے اندر جدوں مدرسیاں جو منڈے فارغ ہوندے تے کسے نے مفتی بننا ہوئے تے مفتی کورس کراندے نے، تے اس کورس دے اندر علامہ ابن عابدین شامی دی کتاب شرح و رسم عقود المفتی پڑھائی جاندی ہے، جدے کئی تراجم تے شروحات مارکیٹ چ موجود نے۔ مثلا ایک ترجمے اور شرح دا نام آپ فتویٰ کیسے دیں، دوسری کتاب دا نام فتویٰ نویسی کے راہنما اصول۔ اس کتاب تہاڈی دے اندر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا اے مقولہ درج ہے کہ لا یحل لأحد ان یفتی بکلامی ما لم یعرف دلیلی، کسے بندے واسطے حلال ہی نہیں کہ او میری گل تے فتویٰ دے جد تک انہوں میری گل دی دلیل دا پتہ نہ لگ جائے۔ تو مولوی صاحب امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا نام لے کے جھوٹ تے جھوٹ بولی جاندے نے، اور ذرا بھی شرم و حیا تو کم نہیں لیندے کہ جیڑی گل میں کر رہا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے کدھرے آکھی بھی ہے کہ نہیں۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تو ایک گل ثابت ہی نہیں کر سکتے کہ انہوں نے کسی اپنی کتاب چ گل لکھی ہوئے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ پیچھے
تراویاں پڑھیاں، میں نبی پاک دے صحابہ پیچھے نمازاں پڑھیاں تے انہوں نے 8-20 تراویاں پڑھیاں یا انہوں نے رفع دین نہیں کیتا، تے میں صحابہ نو پوچھیا کہ تساں کیوں نہیں کیتا؟ تے انہوں نے کہا سا نبی پاک نو ویکھیا، نبی پاک نے نہیں کیتا، بس گل ختم۔ مولوی صاحب پچھلی ریکارڈنگ چ میں یہ گل کیتی تھی کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو کدھروں ثابت کر دیو کہ انہوں نے کسی ایک صحابی پیچھے بھی نماز پڑھی ہوئے، کسی صحیح یا حسن درجے دی سند دے نال ثابت ہوئے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کی عظمت اور ان کا مقام بہت بڑا ہے، اس میں کوئی کلام نہیں ہے، لیکن امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ سے کسی ایک صحابی کے پیچھے نماز پڑھنا بھی کسی صحیح یا حسن سند سے ثابت نہیں ہے۔ میں اپنے اس پیغام کے ذریعے خادم رضوی صاحب کو چیلنج دیتا ہوں کہ اگر ان کے اندر ہمت اور طاقت ہے تو تمام ذخیرہ احادیث اور سیر اور سوانح میں سے کوئی ایک روایت صحیح یا حسن سند کے مطابق نکال کر دکھلا دیں کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے کسی ایک صحابی کے پیچھے زیادہ نمازیں تو نہیں، صرف ایک نماز ہی پڑھی ہو۔ لیکن میں نے یقین ہے تسی قیامت تک یہ گل ثابت نہیں کر سکتے، اور نہ ہی کسی معتبر کتاب اس گل کا ذکر ہے۔ پھر آندن جی اسی امام ابو حنیفہ دے نال کھڑے ہاں، بالکل تسی کھڑے رہو، اور یاد رکھو اسی رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نال کھڑے ہاں جنہ دی اطاعت دا اللہ رب العالمین نے حکم دیتا ہے قرآن پاک دے اندر، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی گل منو تے اللہ دے رسول دی گل منو۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہہ دیو اگر تسی اللہ دے نال محبت رکھ دیو تے میرے پیچھے چل پو، میری پیروی کر لو، اللہ بھی تہاڈے نال محبت کرے گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اساں اللہ دے فضل دے نال سچی محبت کیتی ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جو گل دس گئے اور جو عمل ساڈے واسطے چھڈ گئے، الحمدللہ اساں اس گل تے اس عمل نو اپنے سینے نال لایا اور اس تے عمل کیتا۔ تو رسول پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے متعلق جیڑی تسا گپ چھڈی ہے کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے آکھیا کہ میں صحابہ پیچھے نمازاں پڑھیاں تے انہوں نے رفع دین نہیں سی کیتا، تے میں صحابہ نو پوچھیا تساں کیوں نہیں کیتا، تے انہوں نے کہا بس رسول پاک نو اساں ویکھیا انہوں نے نہیں کیتا۔ اسی اس امام دے منن والے جنہیں صحابہ پیچھے نمازاں پڑھیاں، اسی کہا جناب تسی رفع دین کیوں نہیں کیتا؟ فرمایا میں صحابہ پیچھے پڑھیا انہوں نے نہیں کیتا، میں انہوں کو پوچھا تسی کیوں نہیں کیتا، انہوں نے کہا رسول اللہ نے اسی نہیں ویکھیا۔ تے اے جڑی رفع دین دے متعلق بھی گل کیتی جے، ذرا جتنا تواڈے کول علم دا پنڈورا ہے بخش ہے، کھول کے من کوئی ایسا صحیح سند نال حوالہ پیش کرو ہاں کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے فرمایا ہوئے کہ میں صحابہ پیچھے نمازاں پڑھیاں تو رفع دین نہیں سی کرتے، تے میں صحابہ نو پوچھیا تے انہوں نے آکھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اساں پیچھے نمازاں پڑھیے تو وہ نہیں سی کرتے۔ ایڈے ایڈے لتاں کٹھیاں کر کے پیر بن کے جھوٹ مار دیو جہدا کوئی قرآن اور سنت دے وچ وجود ہی کوئی نہیں ہوندا، اور نہ ہی یہ گل امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو منقول ہے۔ اگر جرت ہے جے تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی کسی کتاب وچوں جو انہاں لکھی ہوئے یا انہاں دے شاگرداں وچوں قاضی ابو یوسف، امام محمد، امام ظفر بن حذیل جیسے لوکاں نے اپنی کتاب دے اندر انہوں نقل کیتا ہوئے ثابت کر دیو، ایسی کوئی گل ہی نہیں۔ آؤ میں تانوں دسنا نبی پاک دے صحابہ دیاں نمازاں کنج سن تے کس طرح رفع دین کر کے وہ نمازاں پڑھتے سن۔ اے میرے ہاتھ دے اندر کتاب ہے امام بہقی رحمۃ اللہ علیہ دی السنن الکبریٰ، اور سنن الکبریٰ دی یہ دوسری جلد ہے، صفحہ نمبر 73 ہے۔ امام بہقی رحمۃ اللہ علیہ اپنے استاد محترم امام ابو عبداللہ محمد بن عبداللہ صفار رحمہ اللہ کولوں یہ گل بیان کرتے ہیں، تو وہ کہندے نے کہ امام ابو اسماعیل محمد بن اسماعیل السلمی انہوں نے آکھیا صلیتو خلف ابی النعمان محمد ابن الفضل فرفع یدیہ حین افتتح الصلاة وحین رکع وحین رفع راسہ من الرکوع، صلیتو خلف ابی النعمان، میں ابو النعمان محمد بن فضل دے پیچھے نماز پڑھی،
فرفع یدیہ حین افتتح الصلاۃ، جدوں انہوں نے نماز شروع کیتی تو انہوں نے رفع دین کیتی، وحین رکع، اور ادوں بھی رفع دین کیتی جدوں رکوع گئے، وحین رفع راسہ من الرکوع، اور جدوں رکوع تو سر چکیا ادوں بھی رفع دین کیتی۔ فسألتہ عن ذالک، میں محمد بن اسماعیل السلمی کہندے نے ابو النعمان محمد بن الفضل نو پوچھیا تسا رفع دین کیوں کیتی؟ فقال، تو انہاں آکھیا صلیت خلف حماد بن زید، میں امام حماد بن زید پیچھے نماز پڑھی، فرفع یدیہ حین افتتح الصلاۃ، انہاں بھی رفع دین کیتا جدوں نماز شروع کیتی، وحین رکع وحین رفع راسہ من الرکوع، تو جدوں انہاں نے رکوع کیتا تو رکوع تو اٹھے ادوں بھی رفع دین کیتی۔ فسألتہ عن ذالک، تو میں حماد بن زید رحمت اللہ علیہ نے پوچھا کہ تسا رفع دین کیوں کیتی؟ فرمان لگے صلیت خلف ایوب السختیانی فکان یرفع یدیہ اذا افتتح الصلاۃ واذا رکع واذا رفع راسہ من الرکوع، میں امام ایوب سختیانی پیچھے نماز پڑھی، انہاں نماز شروع کرن لگیا رکوع جان لگیا تو رکوع تو سر اٹھان لگا رفع دین کیتی۔ فسألتہ، تو میں امام ایوب سختیانی نے پوچھا بھئی تسا رفع دین کیوں کیتی ہے؟ فقال، تو انہاں آکھیا صلیت، فقال رأیت عطاء بن ابی رباح، کہنے لگے میں عطاء بن ابی رباح نو ویکھیا یرفع یدیہ اذا افتتح الصلاۃ، جدوں نماز شروع کردے سن تو رفع دین کردے سن، وَإِذَا رَكَعَ وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ، تو جدوں رکوع جاندے سن تو رکوع تو سر اٹھاندے سن ادوں بھی رفع دین کردے سن۔ یہ عطاء بن ابی رباح مولوی صاحب گل پلے بن لو، یہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے استاد نے، پچھلی ریکارڈنگ چ میں یہ گل باسند صحیح امام ابو احمد الحاکم الکبیر دی کتاب الاسماء والکناہ دی چوتھی جلد چو پیش کیتی تھی کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماندے سن میں عطاء بن ابی رباح تو افضل کوئی بندہ ویکھیا ہی نہیں۔ عن ابی حنیفہ قال، عبداللہ بن یزید المقری ثقہ محدث ہیں، وہ کہتے ہیں کہ میں نے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ سے یہ روایت بیان کی ہے، امام صاحب نے فرمایا ما رأیت افضل من عطاء، میں نے عطاء بن ابی رباح سے افضل کسی شخص کو نہیں دیکھا۔ تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی نظر میں جڑا بندہ سب تو افضل سی جنہوں انہوں نے ویکھیا سی وہ عطاء بن ابی رباح سن۔ تے عطاء بن ابی رباح دے پیچھے نماز پڑھی ایوب سختیانی رحمت اللہ علیہ نے، تو انہاں رفع دین کیتا، نماز شروع کرن لگا رکوع جان لگا تو اٹھن لگا، تو جدو امام عطاء بن ابی رباح نے پوچھا تساں کیوں کیتا ہے، تو انہوں نے فرمایا کہ صلیت خلف عبداللہ ابن زبیر، میں عبداللہ بن زبیر پیچھے نماز پڑھی۔ کون عبداللہ بن زبیر؟ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صغار صحابہ وچوں سن، اور مدینے جدو آپ صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے آئے مسلمانوں دے گھر جڑا پہلا بچہ پیدا ہویا وہ عبداللہ بن زبیر سن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ عنہ دے بیٹے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دوترے، تے عبداللہ بن زبیر دے پیچھے کہندے نے امام عطاء نے نماز پڑھی، فقان یرفع یدیہ اذا افتتح الصلاۃ واذا رکع واذا رفع راسہ من الرکوع، وہ بھی جدو نماز شروع کرتے سن رکوع جاندے سن رکوع تو سر اٹھاندے سن تے رفع دین کرتے سن۔ تے عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نو پوچھا گیا تساں رفع دین کیوں کیتا، تو امام عبداللہ بن زبیر رضی اللہ عنہ صحابی رسول فرماندے نے صلیت خلف ابی بکر الصدیق رضی اللہ تعالی عنہ فقال یرفع یدیہ اذا افتتح الصلاۃ واذا رکع واذا رفع راسہ من الرکوع، میں اپنے نانا جان ابو بکر صدیق پیچھے نماز پڑھی، وہ نماز شروع کرن لگیا تے رکوع جان لگیا تے رکوع تو سر اٹھان لگا رفع دین کردے سن، تے میں اپنے نانے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے پوچھا کہ نانا جی تسی نماز میں رفع دین کیوں کیتا، تے انہوں نے فرمایا کہ صلیت خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فکان یرفع یدیہ اذا افتتح الصلاۃ واذا رکع واذا رفع راسہ من الرکوع، تو صدیق اکبر رضی اللہ تعالی نے فرمایا بیٹا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی،
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو نماز شروع کرتے سن رکوع جاندے سن تے رکوع تو سر اٹھاندے سن تے آپ رفع دین کرتے سن. مولوی صاحب ہے جو حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم تو دے پیچھے صدیق اکبر نے نماز پڑھی انہاں رفع دین کیتا. صدیق اکبر دے پیچھے عبداللہ بن زبیر کہندے نے میں نماز پڑھی انہاں رفع دین کیتا. عبداللہ بن زبیر دے پیچھے عطا بن ابی رباح نے نماز پڑھی انہاں بھی رفع دین کیتا. عطا بن ابی رباح دے پیچھے ایوب سختیانی نے نماز پڑھی انہاں بھی رفع دین کیتا. ایوب سختیانی دے پیچھے حماد بن زید نے نماز پڑھی انہاں بھی رفع دین کیتا. حماد بن زید دے پیچھے محمد بن الفضل ابو نعمان العارم نے نماز پڑھی انہاں بھی رفع دین کیتا. تے مسلسل بالعمل اور یہ روایت بھی مولوی صاحب کچی اور کمزور نہیں. امام بہقی رحمۃ اللہ علیہ نے حدیث نقل کر کے تے اگے لکھا رواتہ ثقاتن اے دے سارے راوی جنہیں اے مسلسل بالعمل حدیث بیان کر رہے ہیں عملی رفع دین کر کے اے سارے دے سارے ثقہ تے قابل اعتماد تے پکے راوی نے. اور یہی گل امام ذہبی رحمۃ اللہ علیہ نے جڑی تلخیص کیتی ہے سنن کبریٰ دی المہذب جلد 2 صفحہ 49 دے اتے انہاں بھی کیا رواتہ ثقاتن. اور حافظ ابن حجر نے تلخیص الحبیر جلد 1 صفحہ 219 تے روایت نقل کر کے انہاں بھی یہ توثیق کیتی ہے. اور تواڈے کر نصب الرایہ علامہ ذیلی نے نقل کر کے سکوت کیتا ہے تو دے حاشیہ لکھن والے تحقیق کرنے تواڈے محققین نے بھی ادھے نال اگے لکھا رواتہ ثقاتن. اور یہ صرف امام بہقی نے یہ حدیث بیان نہیں کیتی امام ابدوی دے جوز دے اندر 24 نمبر تے بھی یہ حدیث موجود ہے. اور اسی طرح امام سالبی دی تفسیر الکشف والبیان 10ویں جلد 312 صفحے تے بھی یہ حدیث موجود ہے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز سے رفع دین کیتا اور صدیق اکبر نے انہاں پیچھے نماز پڑھ کے اگے اپنے دوترے نو دسیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز رفع دین کرتے سن. تے اے دے صحابہ دیاں نمازاں اے دے صدیق اکبر دی نماز عبداللہ بن زبیر دی نماز تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نماز دلائل اس مسئلے ان گنت اور بے شمار نے. میں صرف ایک گل صحابہ دے حوالے نال بھی تانوں ہور سنا دیاں شاید اللہ پاک تانوں ہدایت نصیب کر دے اور تسی رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نال عملی سچی محبت اختیار کردیا ہویاں رسول پاک دی سنت نو سینے لا لو. امام بہقی رحمۃ اللہ علیہ دی سنن کبریٰ جلد 2 صفحہ 75 تے باسند صحیح روایت موجود ہے. امام سعید بن جبیر جڑے بہت بڑے ثقہ تابعی سن جنہاں دے بارے حافظ ابن حجر نے تقریب چ لکھا ہے کہ تابعی نے ثقاتن ثبتن فقیہن ثقہ ثبت اور اپنے وقت دے فقیہ سن. تو سعید بن جبیر دے متعلق یہ حدیث ہے کہ انہو سئلا عن رفع الیدین فی الصلاۃ انہاں کولو نماز دے اندر رفع دین دے بارے پوچھا گیا فقال ہوا شیء یزین بہ الرجل صلاتہ فرمان لگے رفع دین تے ایک ایسی پیاری چیز ہے بندہ اے نال اپنی نماز نو مزین تے خوبصورت بناندا ہے. کیوں کان اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یرفعون ایدیہم فی الافتتاح وعند الرکوع واذا رفعوا رؤوسہم کہ نبی پاک دے صحابہ جدو نماز شروع کردے سن رکوع جاندے سن تے رکوع تو سر اٹھاندے سن اور رفع دین کردے سن. اے دے صحابہ دا عمل تسی اپنے کولو یا اپنی موضوعات شریف وچوں ہی جڑی گھر کڑ کے رکھی جے او دے جو گلاں کرتے ہو کہ امام ابو حنیفہ نے آکھیا میں صحابہ پیچھے نمازاں پڑھیاں تے رفع دین نہیں سی کردے. ایڈی وڈی گپ چھڈی جے جدا کوئی دنیا تے وجود ہی کوئی نہیں. میں تواڈے سامنے صحیح سند دے نال امام بہقی دی سنن کبریٰ چوں روایت 2 روایتاں پیش کیتیاں حالانکہ اس سلسلے بے شمار حدیثاں نے بخاری مسلم ابو داود ترمذی نسائی ابن ماجہ سنن دار قطنی سنن کبریٰ بہقی سنن کبریٰ نسائی اور امام بخاری دی جز رفع الیدین اس کے علاوہ امام احمد ابن حنبل دی مسند احمد مسند حمیدی مسند ابی عوانہ بے شمار حدیث دیا کتاباں
اس گل تے پریاں پیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز شروع کرن لگیا بھی رفع دین کردے سن، رکوع جان لگیا بھی رفع دین کردے سن، رکوع تو سر اٹھان لگیا بھی رفع دین کردے سن۔ سارے صحابہ نے دا عمل امام سعید بن جبیر نے رفع دین کرن دے نقل کیتا وے، اور امام حسن بصری رحمۃ اللہ علیہ تو بھی ابن ابی شیبہ وغیرہ کئی کتاباں چ روایت موجود ہے کہ نبی پاک دے صحابہ نماز شروع کرن لگیا تے رکوع تو جان لگا تے رکوع تو اٹھن لگا رفع دین کیتا کردے سن۔ تے خدا واسطے مولوی صاحب اپنی موضوعات جھوٹیاں روایتاں کڈ کے قوم نو گمراہ نہ کرو، کوئی صحیح روایت سند نال پلے ہے جے تے بیان کرو۔ اج بھی میں اس ویڈیو کے ذریعے تمہیں پیغام دینا کہ اللہ واسطے امام ابو حنیفہ تے بھی جھوٹ نہ بنو، تے نہ نبی پاک دے صحابہ تے نہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تے۔ جھوٹ بہت بڑا جرم جے۔ امام ابو حنیفہ نے کدھرے نہیں فرمایا کہ میں صحابہ پیچھے نمازاں پڑھیاں تے وہ رفع دین کردے سن، یا میں صحابہ پیچھے نمازاں پڑھیاں تراویاں پڑھیاں تے وہ 20 تراویاں پڑھتے سن۔ بس خدا دا خوف کھاؤ، اللہ تو ڈر جاؤ۔ اے جھوٹ تواڈے قیامت والے دن کم نہیں جے آنا، انہیں تانوں قیامت والے دن ذلیل کر دینا ہے۔ اللہ تو ڈر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کرو۔ رسول پاک دی سنت حدیث دی کتاباں چ موجود ہے۔ کل میں تراویح دے حوالے نال صحیح بخاری کتاب الصلاۃ التراویح چ بھی حدیث رسول پاک دی ذکر کر دیتی ہے۔ اج میں رفع دین جیڑی تسی گپ چھڈی او دے متعلق بھی 2 حدیثاں سر دست تواڈے سامنے بیان کیتیاں، حدیثاں بے شمار نے اس سلسلے چ۔ پھر کہندے نے امام بخاری تے 6ویں نمبر تے امام حنیفہ دے شاگرداں چاہندے نے۔ امام بخاری تے 6ویں نمبر تے جا کے شاگرد امام اعظم ابو یہ تے اسی موضوع ہی کدی نہیں چھیڑیا۔ تسی تے امام بخاری نو پڑھیا ہی نہیں ہونا۔ امام بخاری دی تاریخ پڑھو تے امام حنیفہ رحمۃ اللہ علیہ بار جو انہاں دا نقطہ نظر ہے وہ کسے تو ٹکیا چھپیا نہیں ہے گا۔ تے 6ویں نمبر دی تسی گل کر رہے ہو، میں تے تانوں نبی پاک دے صحابہ دی تے صدیق اکبر دی گل کیتی، اور امام بخاری دے استاد الاستاد امام بخاری امام احمد دے شاگرد، امام احمد امام شافعی دے شاگرد، امام شافعی امام مالک دے شاگرد، اور امام مالک امام نافع جو غلام نے عبداللہ بن عمر دے انہاں دے شاگرد۔ تے موطا امام مالک پڑھ لو۔ امام مالک رحمۃ اللہ علیہ نے بھی موطا امام مالک امام نافع تو حدیثاں بیان کر دیں۔ امام مالک نے بھی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دی رفع دین الحدیث اپنی موطا بیان کیتی۔ تو امام مالک رحمۃ اللہ علیہ تے 6ویں نمبر تے نہیں آندے۔ امام مالک تے او امام نے جڑے امام محمد بن حسن شیبانی امام ابو حنیفہ دے شاگرد نے۔ امام شافعی رحمۃ اللہ علیہ دے نال مناظرہ جدوں ہویا تے قسم کھا کے آکھیا کہ امام مالک قرآن چ امام ابو حنیفہ نہ بڑے عالم نے۔ پھر امام شافعی نے آکھیا قسم کھا کے 10 حدیث کیڑا وڈا عالم ہے۔ امام محمد بن حسن شیبانی نے پھر قسم کھا کے آکھیا کہ امام مالک حدیث وچ بھی امام ابو حنیفہ نال بڑے عالم نے۔ پھر امام شافعی نے آکھیا چلے 10 صحابہ دے اقوال چ بڑا عالم کون ہے؟ تو امام محمد نے پھر قسم چک کے آکھیا کہ صحابہ دے اقوال وچ امام مالک امام ابو حنیفہ نال بڑے عالم نے۔ مولوی صاحب اے میں دعوے نال کہہ رہا تے صحیح سند نال ثابت جے۔ امام الجرح والتعدیل امام ابن ابی حاتم رازی دی کتاب الجرح والتعدیل دے اندر 2 مقام تے ابن ابی حاتم رازی نے انہوں نقل کیتا جے، اور دی سند بھی بالکل لوہے تے لٹھ ورگی سونے ورگی صحیح جے کہ امام ابن ابی حاتم رازی نے محمد بن عبداللہ بن الحکم کو یہ گل بیان کیتی جڑی امام شافعی تو نقل کر دے جے۔ تو محمد بن عبداللہ بن حکم بھی سکا فقیہ تے محدث اور امام سن۔ تو سیکھ ویکھنی جے نہ دی تے الجرح والتعدیل ابن ابی حاتم رازی دی ہی ویکھ لو دے اندر موجود جے۔ تو امام شافعی تے امام ابن ابی حاتم رازی دے صرف ایک کوئی واسطہ جے، ایک واسطہ نے مناظر دی داستان امام محمد نے جڑی امام شافعی نہ گل ہوئی امام شافعی تو نقل کیتی ہے۔ تو وہ امام مالک جڑے قرآن چ حدیث و صحابہ دے اثار وچ امام محمد جڑے تواڈی فقہ دے امام نے انہاں دی گواہی دے مطابق اور انہاں قسم چک کے 3 واری آکھیا کہ وہ بڑے نے امام حنیفہ نال علم وچ۔ وہ بھی وہ کوئی 6ویں نمبر تے نہیں ہوندے مولوی صاحب۔ وہ امام مالک رحمۃ اللہ علیہ مدینے دے امام سن، امام و دار الحجرہ سن، جنہاں ساری زندگی نبی پاک دی مسجد دے وچ بیٹھ کے رسول پاک دی سنت حدیث لوکاں نوں پڑھائی۔ وہ بھی اپنی موتا دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رفع دین بیان کر دے جے۔ تو ڈر جو اللہ تو لوکاں نوں گمراہ نہ کرو، لوکاں نوں گمراہ نہ کرو۔
امام ابو حنیفہ بھی قیامت والے دن تواڈے کم نہیں آنا، نہ انہوں نے گلاں کیتیاں جڑی تسی انہاں دے متھے جڑ رہے ہو، کم قیامت والے دن اس عمل نے آنا ہے، اس ایمان نے آنا ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے آپ دے طریقہ کار دے مطابق ہے۔ الحمدللہ سی اہل حدیث آندے نے 5 منٹ کوئی میرے نال بیٹھ نہیں سکدا۔ اسی موضوع ہی کدی نہیں چھیڑیا، ہاں نویں موضوع لگیا ساڈے نال بیٹھ کے 5 منٹ کوئی گل نہیں کر سکدا۔ ہاں جی تسی 1 منٹ نہیں کڈنا، تسی تہاڈا اجن واہ نہیں پیا کسی اہل حدیث طالب علم نال۔ جدوں کسی اہل حدیث طالب علم نال تہاڈا ٹاکرا ہو گیا تو تانوں دن وچ تارے نظر آ جان گے کہ جڑے تسی جھوٹ بول کے قوم نو گمراہ کردے ہو ਇਹਦਾ تو کوئی سر پیر اور وجود ہی نہیں۔ تو میں تہاڈے واسطے اللہ کولوں ہدایت دی دعا مانگنا کہ اللہ پاک تانوں ہدایت نصیب کرے اور تانوں رسول پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے چلن دی توفیق عطا کرے، اور جھوٹیاں گلاں جڑیاں پیر بن کے تے جوڑ کے تسی بیان کردے ہو قوم دے سامنے، اللہ تانوں یہ تو توبہ کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ احکم الحاکمین مینوں بھی تانوں بھی تمام مسلماناں نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی محبت نصیب کرے اور رسول پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے ایویں موضوعات شریف چ تے من گھڑت تے جھوٹیاں گلاں بیان کرن تو اللہ پاک سانوں محفوظ کرے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔